او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرے لوہیا دنیا مندی، میں راکھاں اپنی آن دا۔ جی السلام علیکم دوستو، welcome to our YouTube channel اپنا پنجابی شوق۔ دوستو، پنجابی شوق تہانوں خوش آمدید کہنے آں۔ تے دوستو، ویڈیو بنان دا مقصد ایہہ ہے کہ پاکستانی بولی بچہ لین جا رہے آں اک۔ ٹائم تسی دیکھ سکدے او، 2 وج کے تے 58 منٹ ہو گئے آ، ٹھیک اے، 20 تاریخ صبح دی۔ تے میں کہاں گا کہ تہاڈا ذرا کیمرہ مار کے ماڑا جیہا کلاک تے وی زوم کر کے دکھا دیو کہ 3 وجے the time آ صبح دا۔ ایہہ شکر آ کہ بچہ اپنا جا ایدھروں گڈی شیخوپورے جانی ہیگی آ، فورٹ آباد والی سائیڈ توں آئی آ، گڈی شیخوپورے جانی آ تے میں فیر ایتھوں سٹاپ تے پھڑ لواں گا، گٹ والے ٹول پلازے توں یا اوہناں توں پچھوں لے لاں گا۔ نزدیک پینا ہیگا، نہیں تے مینوں 15-16 کلومیٹر لاری اڈے جانا پینا سیگا۔ ایہہ فاروق آباد دے ہی اپنے اک بھائی نیں شیخوپورے دے نال ہی نا، اوہناں واسطے بچہ لیا وا۔ اوہناں نے پہلاں چھوٹا جیہا ایکسیڈنٹ ہو گیا سی، کسے بندے نے اوہناں نے پیسے لئے، ایڈوانس لے کے تے پیسے لے کے تے پیسے کھا گیا بندہ جی۔ اوہنوں کہندا مینوں دیو، میں بندے نوں دینے آ، تے بیانہ بونا لے کے اوہناں کول پیسے لے کے تے اوہ کھا گیا۔ میرے نال رابطہ سیگا اوہناں دا، میری شادی سیگی، شادی دے وچ میں مصروف سیگا۔ شادی توں پہلے میرے نال رابطہ کر، اوہناں نے میں دسیا سی، میں کہیا میری شادی اے، تسی صبر کر سکدے آ تے بھائی شادی توں فری ہو کے تہاڈے نال رابطہ کر لاں گے۔ تے اوہ اوہناں نوں کتے جلدی سیگی، اوہناں نے کسے ہور بندے نال گل بات کیتی، بندہ اوہناں دے پیسے کھا گیا۔ فیر کل پرسوں میرے نال رابطہ آیا اوہناں دا، غالباً 18 تاریخ نوں میرے خیال رابطہ آیا تے کہندے ارسلان بھائی یار ایداں ایداں مسئلہ بن گیا، بندہ ساڈے پیسے کھا گیا، سانوں جانور وی نہیں دتا اوہنے۔ تے کچھ کرو ہن تسی جناب، سانوں کوئی جانور دیو۔ اوہناں واسطے جانور منگایا، بڑا پیارا بلیک کلر دا بولی بچہ ہیگا۔ ہن میں لین جا رہیا، اللہ خیر کرے۔ تے رات دا اوہناں نے رکھوایا ہیگا وا۔ ہن میں نکلن لگا ایتھوں گھروں تے کوشش کراں گا جے گڈی چوں اتاراں تے ویڈیو تہانوں دکھاواں، تے باقی فیر گھر لیا کے تے تہانوں واپس چھڈ کے دکھاواں گا۔ نیکسٹ فیر جدوں اوہناں دا کوئی بھائی یا کوئی جانور لین آئے گا، انشاءاللہ تعالیٰ اوہ وی ویڈیو تہانوں دکھاواں گے۔ جے ایتھوں کارگو کروانا پیا تے کارگو دی ویڈیو وی تہاڈے نال شیئر کراں گے۔ کوئی جانور لینا ہوندا میرے نال رابطہ کرو، اس طرح ایمانداری نال تہانوں پہنچا کے وی دیواں گے دوستو، ٹھیک اے۔ ساڈے شوق دی ویڈیو وی بنائی دی اے، سیل پرچیز دا کم وی کری دا، جانور تہاڈے کول خریدی دا وی اے، جانور لے کے اپنا تہاڈے تک ذمہ داری نال پہنچائی دا وی اے۔ نیک نیتی نال کم کری دا، جو چیز دکھائی دی اوہی چیز تہانوں پہنچائی دی اے۔ پنجابی شوق تے نئے ہو، سبسکرائب کرو، ویڈیو لائک، شیئر، کمنٹ ضرور کرو اور کمنٹ کر کے دسو کہ اج دی ویڈیو کیسی لگی اور بچے دی جیہڑی کوالٹی ہیگی اے تہاڈے مطابق جیہڑی ہیگی اے کوالٹی کیسی اے دوستو۔ ویڈیو نوں اینڈ تک دیکھو، انشاءاللہ مزہ آئے گا تہانوں اج دی ویڈیو چ۔ جی تے دوستو، اپنا مین شیخوپورہ روڈ تے سٹاپ تے پہنچ گیا میں، گڈی آ رہی اے، اللہ خیر کرے۔ ہن گڈی والے ہنے رابطہ ہویا وا، کہندا جناب میں لاری اڈے توں نکل پیا واں تے تسی کہندا سٹاپ تے پہنچ گئے؟ میں کہیا جناب میں پہنچ گیا ہیگا۔ تقریباً لگ بھگ 3:15 ہو گئے نیں، 3 وج کے 14 کو منٹ ہوئے آ تے میں مین شیخوپورہ روڈ تے کھڑا ہیگا، گٹ والی نہر توں پچھلی سائیڈ تے، پیراڈائز ویلی دے گیٹ دے بالکل اوپر۔ گڈی آ رہی اے، اللہ خیر کرے، جس طرح ہی گڈی آندی اے تے اپنا میں کوشش کراں گا کہ ویڈیو آن رکھاں، جدوں ڈگی چ لاواں گا نے بورے چ پا کے وچ رکھوایا ہویا، تے جس طرح ایہنوں اتاراں گا نال نال تہانوں ویڈیو دے وچ کلپ اوہ وی چیک کروا داں گا۔ تے باقی فیر چھوٹا جیہا کلپ اک بچے دا گھر جا کے بنا کے تہانوں اوہ وی نال شیئر کر داں گے، ٹھیک اے۔ تے جیہڑی فیر کلیئر ویڈیو ہوئے گی، انشاءاللہ تعالیٰ کل اک مارننگ دی ویڈیو تہانوں ہور مل جائے گی۔ اسے طرح دوستو کم کری دا، نمبر میرا نیچے چل رہیا ہوندا، تسی رابطہ کرو۔ کوئی چیز تسی لینی اے، دینی اے، چاہیدی اے تہانوں کوئی چیز، انشاءاللہ تہانوں پہنچا کے وی دیواں گے۔ جے تسی اپنا چاہندے ہو کہ نہیں، سانوں کارگو نہیں کرانی، بائی ہینڈ لے کے جانی اے، اسی آپ آنا وا، تے موسٹ welcome. Faisal آباد دا رہنے والا میں، کوئی لکی چھپی گل نہیں ہیگی۔ ایتھے شیخوپورہ روڈ دے اوپر ہی میری رہائش ہیگی، چھوٹے ماناں والے دے نزدیک ہیگا۔ تے میرے نال رابطہ کرو، کوئی وی تسی اپنا پرابلم نہیں ہیگی، تسی آؤ میرے کول بیٹھو، وزٹنگ کرو جناب عالی، موسٹ welcome. تے جے تسی کارگو لینی اے تے کارگو وی کروا دیاں گے، چارجز تہاڈے ہون گے۔ جیکٹ پائی اے، ماسک پایا، ماسک میں ایس کر کے نہیں پایا کہ مینوں کرونا ڈر لگدا، ماسک ایس کر کے پایا سویرے سویرے ٹھنڈی ہوا نہ نک نوں لگ جائے۔ اگے طبیعت فیر اپنا فٹ نہیں ہیگی تے سردی ہیگی ویسے ہلکی ہلکی صبح صبح، موسم ہلے اینا وی چینج نہیں ہویا ہیگا۔ باقی ہن گڈی آندی اے دوستو، فیر اگے تہانوں ویڈیو اپنا چیک کروانا ہیگا۔ اپنا تے اپنے پیاریاں دا ڈھیر سارا خیال رکھو، ٹھیک اے۔ آؤ جی، منٹھار، صادق آباد، چیمہ ٹائم۔ چلو اللہ خیر کرے۔ اپنا تے اپنے پیاریاں دا تے اپنا جاناں دا ڈھیر سارا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو ارسلان بھائی نوں دوستو۔ آ جناب لاہ لین لگے جی۔ ہیں؟ اک منٹ ذرا۔ ایہہ بورے چوں لاہ لین لگے آں جی۔ اوئے آ جا، کتھے پھسیا اے؟ اگلا بورا یار۔ اک منٹ۔ اوہ تے پھسیا ہویا سیگا۔ جس بندے نے رکھوا، گڈی جا رہی اے، ٹھیک اے۔ ایہہ لاہ لیا جی ایہنوں توں۔ آہ تھیلے دے وچ اوہنے پایا ہویا وا۔ باقی تہانوں جا کے کھولاں گے تے اللہ خیر کرے، نکلے گا وچوں۔ ٹھیک اے جی، تھلے جا کے کڈھن دے، اللہ خیر کرے۔ گھر ایتھے کی کھولنا، گھر جا کے کھولاں گے ایہنوں فیر۔ جی تے دوستو، ایہہ گلر جے جیہڑا لے کے آئے بھائی واسطے، ماشاءاللہ بڑا سوہنا گلر آ۔ ایہناں تصویراں ویڈیو جیہڑا لگدا لگدا، لائیو ماشاءاللہ بڑا سوہنا تے بڑا ہیوی بون سٹرکچر چ، فل کالے رنگ دا گلر آ۔ ہلے 1.5 مہینے دا ہویا اوہ کتورا صرف۔ تے تسی ہیڈ سائز اوہدا، بون سٹرکچر چیک کر لو، باقی نیکسٹ ویڈیو تہانوں وی نظر آ جائے گا۔ سر چیک کرو، ماشاءاللہ 1.5 مہینے دا، ہلے کن نہیں کٹے ہوئے۔ بڑا پیارا تے خوبصورت گلر اے جناب، اللہ اوہناں نوں نصیب مقدراں چ کرے۔ تہانوں دسیا کہ پنجابی شوق توں انشاءاللہ تہانوں جیہڑی شے لبھے گی، اک نمبر تے اوریجنل ملے گی۔ جو چیز دکھاواں گے، اوہی پہنچاواں گے تہانوں۔ ایہہ چیک کرو ماشاءاللہ، صبح دے 4 وج گئے آ، ٹھیک اے، تے آواز تہانوں سن رہی ہونی پچھے۔ 4 وج گئے نیں تے ایہہ لے کے میں گھر پہنچ گیا جناب۔ ماشاءاللہ چیک کر لو، ٹھیک اے، خوبصورت تے پیارا جانور آ۔ ہلے 1.5 مہینے دا ہویا ماشاءاللہ صرف صرف، اللہ اوہناں دے مقدراں چ کرے۔ کلر وی بڑا پیارا وا تے ہیڈ سائز وی کتے دا بہت پیارا۔ باقی جیہڑی ایہدی اگلی ویڈیو تہانوں ملے گی، اوہ چ نظر آ جائے گا تہانوں کلیئر کر کے ذرا نا۔ ہلے ہن لاہیا ای اے نا، گڈی دا سفر کر کے تھکیا ہویا وا۔ دُدھ شُدھ پلانے، انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ تہانوں چیک کراواں گے دوستو۔ تے ارسلان بھائی تہانوں پتہ جیہڑا کم کردے جناب، الحمدللہ اک نمبر تے پکا کم کردے، نیک نیتی تے ایمانداری نال۔ فیر تہاڈے سامنے گیا واں رات دے ٹائم 3 وجے نکلیا گھروں، بچہ لیا، بچہ لے کے گھر آیا دوستو، ٹھیک اے۔ گڈی چ لاہیا، تہانوں اودوں وی دکھایا تے ہن لیا کے ذرا چھت تے کھولیا تے تسی ایہہ چیک کر لو ماشاءاللہ، پاکستانی بولی، ٹھیک اے۔ اجازت دیو، ملدے آں انشاءاللہ اک نویں ویڈیو نال۔ تہانوں دن ٹائم دی ویڈیو وی دکھاواں گے جی فیر۔ تے نمبر میرا جی چل رہیا، رابطہ میرے نال تسی کر سکدے ہو جناب۔ واٹس ایپ وی ایسے نمبر تے اے میرا، کال وی ایسے نمبر تے ای اے۔ اوکے فرینڈز، اللہ حافظ فیر۔